دی دیوانی ہر جات جس دا چرچا دنیا دی دیوانی جیوے نبی سی چاندہ جیوے نبی سی چاندہ سونے عربی چندہ رب شان ہے بتایا کھانا بھی کھاؤ تھے توجہ میرے ول کرو میرے سونے عربی چندہ رب شان ہے بتایا وہ دے معجزے نرالے ایک دوسرے کو آلہ محمد احمد ختم الرسل سید الرسل خود معجزے نرالے ایک دوسرے کو آلہ لشکر سارے تلو نئی مقدائی کی پیالہ لشکر سارے تلو نئی مقدائی پیالہ تک تک کے سونا مکھنا تک تک کے سونا مکھنا او دکھیاں نے چین پایا میرے سونے عربی چندہ رب شان ہے بدھایا ختم الرسل دا سہرا ختم الرسل دا سہرا سونے دے سر سجایا میرے سونے عربی چندہ رب شان ہے بدھایا میرے پیغمبر علیہ السلام جتھے لیٹے نے آقا علیہ السلام دا روزہ روزہ ہے جس دا سونا روزہ ہے جس دا سونا ساری کائنات تو ہے عالم قربان صدقے جائیے مسکن جدا نرالا میرے پیغمبر دے مزار تے ٹول نہیں بج دے قوالیاں نہیں ہوندیاں میرے آقا علیہ السلام دے دربار تے سجدے نہیں جے ہوندے چڑھاوے نہیں دے دیتے جاندے میرے نبی دے مزار دی طرف ذرا غور تے کرو روزہ ہے جس دا سونا پوری دنیا کیوں ہے صدقے جائیے مسکن جدا نرالا صدیق تے عمر نو صدیق تے عمر نو رب نال ہے سوایا میرے سونے عربی چندہ